شان حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ، آپ میدان کربلا دے وچ کھلوتے ہن، اللہ تعالیٰ دی راہ دے وچ سارا کوئی دے کے دل دے وچ ڈر ہے جاوید راز صاحب کہ یا اللہ، پتہ نہیں توں میرے اتے راضی ہیں کہ نہیں۔ اتنا کجھ دے کے وی دل دے وچ ڈر ہے کہ پتہ نہیں میرا اللہ میرے اتے راضی ہے یا نہیں۔ آپ فرمیندے ہن، جیہڑے ترکے ہن، ڈھوکڑی آلیو، جیہڑے ترکے ہن میرے مولا میں تیری فقط رضا تے لا چھوڑن۔ جیہڑے ترکے ہن میرے مولا میں تیری فقط رضا تے لا چھوڑن۔ لا چھوڑن۔ ہک تیری ذات مناون لئی سارے سکھ تے چین رسا چھوڑن۔ اور لہو لوڑھ کے کاوش ریتاں تے کربل دے رنگ سہرا چھوڑن۔ تیں جند نذرانہ منگیا ہا، میں تاں نکے نکے بال کہا چھوڑن۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ، میں انہاں دی شان بیان کر رہیا ہاں۔ جیندے نانے دی عرشاں اتے صفتاں رب جلیل کردا ہے، اس دے منکر نوں میرا مالک دوہاں جہاناں اچ ذلیل کردا ہے۔ اور اتنا لوڈا تے اتنا چانجا میں اج تائیں کاوش کتھائیں نہیں سنیا۔ ایڈا بخت اس جو کنڈ تے بہوے، نبی چا سجدے طویل کر۔